پتھر ایسے ہونے نا جیرے ٹرٹ دے ہی نا جو چشمہ تے نہر تا نہیں نکل دی لیکن تھوڑا تھوڑا پانی نکلن لگ ویندے ہے تے نمبر 3 وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشِيَّةِ اللَّهِ کئی ایسے پتھر بھی ہونے نا جیرے اتو چوٹی تو تلے زمین تے ڈھان دے پہ ہونے نا اللہ پہاڑ دی چوٹی تو پتھر تلے کیوں ڈھان دے اللہ فرمیدن من خشیت اللہ جنا پتھر زمین تے ڈھان دا بھی ہے اللہ دے ڈر دی وجہ تو ڈھان دا بھی ہے ان مسئلہ سمجھا میں موسیٰ علیہ السلام نے سوٹا مارے 12 پانی دے جس میں پتھر بھی جو نکلے موسیٰ علیہ السلام دا معجزہ بڑھا کے لیکن پتھراں بھی جو دا پانی نکل دا رہا دے قربان ونیا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے معجزے اتوں پتھر بھی جو پانی دا نکلنا حضرت موسیٰ علیہ السلام دا معجزہ ہے لیکن آمنہ دلال دے معجزے دی شان دا مقابلہ موسیٰ علیہ السلام دا معجزہ نہیں کر سکتا کیونکہ پتھراں وچوں تا پانی نکلدا رہندا ہوندا ہے جس ویلے صحابہ کرام پریشان تھی گئے اللہ دے محبوب پانی نہیں ملدا سارے قافلے دا پانی مک گیا ہے کہ نہ بندہ نے وضو کرنا ہے کہ بندے نو غسل دی ضرورت ہے پیاس لگ گئی ہے تسا لگا ہوا ہے پانی پیونا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے مشکیزیں نہیں چھوڑو جیرے ویلے مشکیزیں تے مشکا نہ پیڑیاں گئیاں ایک پانی دا پیالہ بھریج گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے میرے سامنے رکھو جس ویلے پانی دا پیالہ بھرے ہویا آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے رکھا گیا ہے آپ نے اللہ دا نا جا کے اپنا ہاتھ مبارک پانی دے پیالے دے اندر چا رکھے ہے ہاتھ بھی چوتا خون نکل داؤں دے پر قربان ونیا آمنہ دے لال دے موجزے اتوں ہاتھ مبارک رکھنا آپ دا کم ہی اللہ نے بجائے خون دے پانی دے چشمے اگلیاں بھی جو جاری کر چھوڑے پتھرہ جو دا پانی نکل دا رہا دے کمال وڈا اے ہے کہ انگلیاں جو پانی نکلے صحابہ کرام نو حکم نیتے بھرے نیونیو مشکاں ساریاں بھری گئیاں مشکی سے سارے پر تھی گئے برتن صحابہ کرام دے بھری گئے جرے جرے پانی دے استعمال کرنے دی ضرورت ہمیں سارے دوستان دے ساتھیاں صحابہ نے پانی استعمال کی دے پیمانا لے پی گئے وضو کرنا لے وضو کرے دے گئے غسل کرنا لے پانی بھر کے گھن گئے صحابہ کرام